بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. عن عبد الله رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول لا حسد إلا في اثنتين رجل آتاه الله الكتاب وقام به آناء الليل والنهار ورجل آتاه الله مالا يتصدق به آناء الليل والنهار. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاکرین. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. تیرا نام رحیم کریم اللہ، تیرا نام رحیم کریم اللہ، تیری شان بلند عظیم اللہ. آسمانا زمیناں بنایا اللہ، انہاں دا نظام بھی چلایا اللہ. غیبان جانے اللہ، تیرا نام رحیم کریم اللہ، تیری شان بلند عظیم اللہ. زمیناں بنائیاں اللہ تیرے واسطے، زمیناں بنائیاں اللہ تیرے واسطے، نعمتاں خوب عطائیاں اللہ تیرے واسطے. تیرا میرا مالک فہیم اللہ، تیرا نام رحیم کریم اللہ، تیری شان بلند عظیم اللہ. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین و امام الحسن والحسین و امامنا فی الجنہ کل کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے رحمت بخششی دعا آل رسول اہل بیت
اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد شعبان المعظم دے مہینے دی ابتدا ہے۔ شعبان دا مہینہ زکوٰۃ دا مہینہ ہے۔ زکوٰۃ دین اسلام دے ارکان دے اندروں ایک اہم رکن ہے۔ کچھ ایمان دے ارکان نے، کچھ اسلام دے ارکان نے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حدیث بیان فرماندے نے، صحیح بخاری اور مسلم دے اندر روایت نقل ہے کہ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا، آقا فرماندے نے، بنی الاسلام علی خمس، شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج بیت اللہ وصوم رمضان۔ اللہ رب العالمین دے پیارے حبیب پیغمبر فرماندے نے، اللہ پاک نے اسلام دی بنیاد 5 چیزاں تے مقرر فرما دیتی ہے، جنہاں دے اندروں پہلا رکن، پہلی بنیاد کلمہ توحید، شہادت اللہ الہ الا اللہ، کس بات دی گواہی دینا کہ اللہ وحدہ لا شریک ہے، اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا حاجت روا نہیں، اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے اور اس دے رسول نے۔ وَإِقَامِ الصَّلَاةِ، نماز دا قائم کرنا، وَإِيتَاءِ الزَّكَاةِ، اور زکوٰۃ دا ادا کرنا، بیت اللہ دا حج کرنا، اور اگر زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ جائے تو رمضان المبارک دے مہینے دے روزے رکھنا۔ جیڑا بندہ انہاں 5 چیزاں تے عمل کر لے گا، حقیقی معنیاں دے اندر اسلام دی بنیاداں تے عمل کر لے گا۔ اللہ پاک نے قرآن پاک دے بے شمار مقامات ایسے نے جنہاں مقامات تے نماز اور زکوٰۃ دا کٹھا ذکر فرمایا، جس قدر ایمان لیان تو بعد اللہ دی توحید، الوہیت، وحدانیت دا اقرار کرن تو بعد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت نو منن تو بعد سب تو پہلا کام نماز ادا کرنا۔ جیڑا بندہ نماز نہیں پڑھدا وہ مسلمان نہیں، جیڑا بندہ زکوٰۃ نہیں دیندا وہ بھی مسلمان نہیں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا واضح پیغام ہے کہ جیڑا بندہ زکوٰۃ نہیں دیندا او دی اللہ اور اس رسول دے نال جنگ ہے۔ اللہ پاک نے قرآن پاک دے بے شمار مقامات تے اس بات دا تذکرہ فرمایا۔ سورۃ البقرہ 3 پارہ اور سورۃ البقرہ دی آیت نمبر 261 ہے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر زکوٰۃ دے متعلق ذکر فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرما دینے، مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبۃ واللہ یضاعف لمن یشاء واللہ واسع علیم۔ الذین ينفقون اموالهم فی سبیل اللہ ثم لا يتبعون ما انفقوا منا ولا اذى لهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔
اللہ خالق کائنات نے اعلان فرمایا انہاں بندیاں دی مثال جڑے اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے نے، او بندے جڑے اللہ دے راستے دے اندر زکات دین والے نے، اللہ پاک نے انہاں لوگاں دا ذکر فرمایا، انہاں لوگاں دی مثال اللہ پاک نے اس انداز دے نال بیان فرمائی، مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ، جڑا بندہ اللہ دے راستے دے اندر خرچ کرنے والا ہے، کمثل حبۃ انبتت سبع سنابل، اللہ پاک فرماندے نے جس طرح ایک زمیندار اب زمین دے اندر گندم دا ایک دانہ بیجدا ہے، ایک گندم دا دانہ زمین نو نرم کردا ہے، زمین دی گوڈی کر کے زمین دے اندر ہل چلا کے ایک گندم دا دانہ اس زمین دے اندر بیج دیندا ہے، اللہ پاک فرماندے نے پھر اس دانے دی نشو نما ہو جاندی ہے، زمین دے اندروں پہلے ایک پتا نکلدا ہے پھر یہ پودے دی شکل اختیار کر جاندا ہے، اللہ پاک فرماندے نے کمثل حبۃ انبتت سبع سنابل، پھر اللہ پاک فرماندے نے ایک دانے تو 7 ٹہنیاں 7 بالیاں نکل دیاں نے، ایک دانہ زمین دے اندر لگا دیتا، ایدی نشو نما ہوئی، ایک پتا پھر پودا بن گیا، پھر ایک تو 7 ٹہنیاں نکلیاں، اللہ پاک فرماندے نے فی کل سنبلۃ مئۃ حبہ، پھر ایک ایک ٹہنی نو ایک ایک بالی نو 100 دانہ لگ جاندا ہے، یعنی ایک دانے دے بدلے اللہ پاک نے 700 دی مثال عطا فرمائی ہے۔ ایک نیکی 1 روپیہ اللہ دے راستے دے اندر خرچ کرنا، اللہ پاک اس نیکی نو 700 گنا تک بڑھا دیندے نے، اور اللہ پاک اعلان فرماندے نے واللہ یضاعف لمن یشاء، اللہ پاک اس بات تے قادر نے کہ جس نو چاہے اس دے رزق دے اندر اضافہ فرما دیندے نے۔ اللہ پاک فرماندے نے، حدیث قدسی ہے، اللہ فرماندے نے میں اپنے بندے دے گمان دے عین مطابق فیصلہ کرنا، جس طرح میرا بندہ سوچ دے ارادہ کر دے اسی طرح اللہ تعالیٰ فیصلہ فرما دیندے نے۔ اللہ پاک فرماندے نے میرے بندے دے ذہن اور گمان دے اندر جڑی چیز ہوندی ہے میں او دے مطابق انہوں عطا کر دینا۔ جس وقت بندہ اللہ دے راستے دے اندر خرچ کرے گا، زکات دے گا، 40واں حصہ 2.5% اللہ دے راستے دے اندر خرچ کرے گا، اللہ پاک اس دے رزق دے اندر 700 گنا تک اضافہ فرما دیں گے۔ اور واللہ یضاعف لمن یشاء، اللہ پاک فرماندے نے میں اس بات تے قادر ہاں کہ اس تو بھی زیادہ ایدہ اجر عطا فرما دیں۔ اور اللہ پاک نے سورۃ البقرہ ابتدائی آیت پہلی آیتاں دے اندر اللہ پاک نے سورۃ البقرہ دی 3 اور 4 آیت دے اندر اللہ پاک نے اسے بات دا اعلان فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرماندے نے والذین یؤمنون، او لوگ جڑے ایمان لے آئے، بما انزل الیک، جڑا انہاں تے نازل کیتا اس سے ایمان لے آندا، اللہ اور اس دے رسول تے ایمان لے آن تو بعد اللہ پاک فرماندے نے الذین یؤمنون بالغیب، او بندے جنہاں نے غیب تے ایمان لے آندا، اللہ پاک دی ذات نو دیکھیا کوئی نہیں لیکن اللہ پاک دی ذات تے بندہ ایمان لے آندا ہے۔ محمد عربی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دیکھیا کوئی نہیں، انہاں تے ایمان لے آندا۔ وَيُقِيمُونَ الصَّلَاةَ، اللہ پاک فرماندے نے پھر نماز نو قائم کرنے والا، اللہ اور اس دے رسول تے ایمان لے آندا، نماز بھی پڑھنے والا ہے۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ پاک فرماندے نے جیڑا رزق میں عطا کیتا ہے دے اندروں خرچ کرنے والا، بندے دی اپنی شے کوئی نہیں، رزق اللہ پاک دی ذات نے عطا فرمایا۔ بندہ سوچ رہا ہے محنت میں کرا، مشقت میں کرا، رزق اللہ کتنا عطا کر دے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدوں بندے دے جسم دے اندر روح نہیں ہوندی، ہلے ماں دے پیٹ دے اندر 4 مہینے دا ہوندا ہے، اللہ پاک بندے دا رزق لکھ چھڑ دے نے۔ روح 4 مہینے 10 دن تو بعد جسم دے اندر ڈالی جاندی ہے، لیکن رزق پہلے لکھ دیتا جاندا ہے کہ انہوں دنیا دے اندر کتنا رزق عطا کیتا جائے گا۔ اور اللہ پاک نے قرآن پاک دے بے شمار مقامات خصوصاً
سورۃ البقرہ دی 261 نمبر آیت تو لے کے 274 75 76 ان آیات دے اندر اللہ پاک نے اپنے راستے دے اندر خرچ کرنا، اور ان آیات دے اندر اللہ پاک نے رزق دے اضافے دے مسائل نو ذکر فرمایا کہ اگر کوئی بندہ چاہتا ہے کہ میرا رزق دے اندر اللہ پاک اضافہ فرما دے کہ اللہ دے راستے دے اندر زیادہ زیادہ خرچ کریا کرو، کیونکہ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، سورۃ التغابن ہے، اللہ خالق کائنات اعلان فرما دے نے ان تقرض اللہ قرضا حسنا، او کیڑا بندہ ہے جڑا اللہ نو قرض دے۔ دنیا دے اندر ہے کوئی ایسا بندہ جڑا اللہ نو قرض دے سکدا ہوئے؟ اللہ تے مال کے کل نے، خال کے کل نے، راز کے کل نے، پوری کائنات نو رزق عطا کرنے والے نے، کیڑا بندہ ہے جڑا اللہ نو قرض دے؟ کہ اللہ خود قرآن دے اندر اعلان فرما دے نے، اللہ فرما دے نے ان تقرض اللہ قرضا حسنا، بے شک وہ بندے جڑے اللہ نو قرض دیندے نے قرض حسنا، اچھا قرض، اچھی کمائی کیتے، حلال طریقے دے نال مال نو کمایا، حلال طریقے دے نال اپنی روزی نو تلاش کیتا۔ انسان سوچدا ہے کہ میں تے حلال ہی کمانا ہے۔ حضرت علی المرتضیٰ وقت دے امیر المومنین نے نال غلام ہے، عصر دی نماز دا وقت ہو گیا، منڈی دے اندر آئے، نماز دا وقت ہویا تے اپنے غلام نو کہن لگے کیوں نہ عصر دی نماز دا وقت ہے تے عصر دی نماز نو ادا کر لئیے۔ امیر المومنین اور غلام دونوں نماز واسطے تیاری کی تھی۔ ایک مسافر کھڑا، حضرت علی المرتضیٰ فرمان لگے کیا میرا گھوڑا ہے انہوں تھوڑی دیر پکڑ، میں ذرا نماز پڑھ لوں پھر آگے گھوڑا واپس وصول کر لینا۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اپنے غلام دے نال نماز پڑھن لگے، نماز ادا کی تھی۔ حضرت علی المرتضیٰ نماز تو فارغ ہوئے، ارادہ کیتا کہ یار اس بندے نے میرے گھوڑے دی رکھوالی کیتی ہے، اس مسافر بندے نے میرے گھوڑے دا، میری سواری دا دھیان رکھیا ہے، انہوں میں 2 درہم دیاں گا۔ حضرت علی المرتضیٰ اور غلام دونوں مسجد کے اندروں باہر آئے، باہر آ کے دیکھا تے گھوڑا موجود سی، گھوڑے دے اوپر زرہ جڑی سی وہ موجود نہیں سی۔ حضرت علی فرمان لگے اپنے غلام نو کہ جاؤ بازار دے اندروں نئی زرہ خرید کے لیاؤ۔ حضرت علی دے غلام بازار دے اندر نکلے اور اوہی زرہ جڑی حضرت علی دے گھوڑے دے اوپر موجود سی بازار دے اندر بک رہی ہے۔ غلام نے دیکھیا، کہن لگا یہ تے امیر المومنین دے گھوڑے دی زرہ ہے، کہن لگے جی ہنے ایک بندہ 2 درہم دے اندر بیچ کے گیا۔ حضرت علی دے غلام نے یہ زرہ خریدی، امیر المومنین دے کول آگے فرمان لگے کہ 2 درہم دے اندر زرہ خرید لے آندی ہے۔ حضرت علی فرمان لگے اللہ پاک نے یہ مقدر دے اندر 2 درہم رزق رکھیا سی، لیکن جلدی کر گیا، اپنے رزق نو حرام کر گیا۔ حضرت علی نے مسجد کے اندروں نکلن لگا، ارادہ کیتا کہ 2 درہم دواں گا، رزق 2 درہم ہی ملنا سی، لیکن جلدی کر کے اپنے رزق نو حرام کر گیا۔ حلال رزق جو ساڈے مقدر دے اندر ساڈا ایمان اور یقین ہوئے، جو اللہ پاک نے سانو رزق عطا کرنا ہے اور ملنا ہے، فرق یہ ہے کہ اللہ دیکھ رہے چاہتے ہیں کہ میرا بندہ جڑا ہے رزق حلال طریقے نہ کماندا ہے یا کالی کر کے حرام طریقے دے نال اپنا رزق کماندا ہے۔ اللہ دے فیصلے تو اسی اگے نہیں بڑھ سکتے۔ جو اللہ پاک نے سانو رزق عطا کرنا ہے، جڑا روپیہ ساڈے مقدر دا ملنا ہے، لیکن اگر صبر، تحمل اور اللہ دی رضا نو شامل کر کے اس رزق نو حاصل کرانگے، یقیناً ساڈے واسطے خیر و برکت والا رزق ہوئے گا۔ اور اللہ پاک قرآن پاک دے اندر اعلان فرما دینے ان تقرض اللہ قرضا حسنا یضاعفہ لکم ویغفر لکم، اللہ پاک فرما دینے او بندہ جڑا مینو قرض دے گا، قرض حسانہ دے گا، اچھا قرض دے گا، اللہ دے راستے دے اندر خرچ کرنے والا ہوئے گا، یضاعفہ لکم، اللہ پاک اے دے رزق دے اندر اضافہ فرما دیں گے۔ جس طرح مثال بیان کی تھی، ایک دانے دے بدلے اللہ پاک نے 700 دانے دا ذکر فرمایا ہے، ایک دے بدلے
700 یضاعف لکم، اللہ پاک رزق دے اندر اضافہ بھی کرن گے. اللہ دے حکم دے مطابق رزق کما کے اللہ دے راستے دے اندر خرچ کرو گے وَيَغْفِرْ لَكُمْ، تاڑے گناہ بھی معاف کر دیتے جان گے. جڑا بندہ اللہ دے دیتے ہوئے رزق دے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، دینا اللہ دے دیتے دے اندروں ہی ہے. اور دیکھو اگر کوئی بندہ کسی نو پیسے دے کے دے وچوں اننے مینوں واپس دے دے اور پھر تینوں میں ان کو بڑھا کے واپس دے دیاں گا، کتنی بڑی بات ہے. اسی اللہ دے راستے دے اندر خرچ کرنا اس وقت جس وقت ساڈے تے مصیبت آنی. اللہ دے راستے دے اندر صدقہ اس وقت کرنا جدو ساری جان تے بننی ہے، جدو ڈاکٹراں نے جواب دے دینا ہے بیماری لا علاج ہو جانی ہے، کتے ایکسیڈنٹ ہو جانا ہے، فوراً کہنا جی اللہ دے راستے دے اندر صدقہ کرو. صدقہ بلاواں نو ٹالدا ہے. او صدقہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے قیامت والے دن بڑے بڑے عالم دین، بڑے بڑے قراء حضرات، بڑے بڑے نمازاں پڑھنے والے، بڑے بڑے حاجی، بڑے بڑے روزے دار اللہ دے سامنے پیش کیتے جان گے. اللہ فرمان گے جہنم دے اندر سٹ دے. اللہ ساری عمر تیرے دین دی دعوت دیتی آقا. اللہ فرمان گے میرے بندیا لوگاں نو دکھلاوے واسطے دعوت دیتی. اللہ ساری عمر نمازاں پڑھیاں، اللہ فرمان گے نمازاں لوگاں نو دکھان واسطے پڑھیاں. اللہ صدقے کیتے، اللہ فرمان گے میری رضا کتھے، میرا خوف کس جگہ تے. کیونکہ اللہ رب العالمین قرآن پاک دے اندر اسے بات نو ذکر فرمان دے نے. اللہ خالق کائنات اعلان فرمان دے نے الذین ينفقون اموالہم باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم يحزنون. اللہ پاک فرمان دے نے میرے او بندے الذین ينفقون اموالہم، جڑے میرے دیتے ہوئے مال دے اندروں خرچ کر دے نے باللیل، رات دا وقت نہیں ویکھ دے، والنہار، نہ دن دا وقت دیکھ دے نے، سرا وعلانیۃ، لک چھپ کے بھی میرے راستے دے اندر خرچ کرنے والے نے، وعلانیۃ، اور علانیہ طور تے بھی میرے راستے دے اندر خرچ کر دینے، فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ، اللہ پاک فرمان دینے انہاں واسطے میرے کول اجر ہے. اجر کس بات دا ہے؟ وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ. اللہ پاک فرمان دینے قیامت والے دن جدو اللہ پاک دی ذات جلال دے اندر ہوئے گے، ہر بندہ اپنے حساب و کتاب دی وجہ تو پریشان ہوئے گا. اللہ پاک فرمان دینے اس وقت جڑا بندہ زکاة دین والا ہے، جڑا بندہ میرے راستے دے اندر خرچ کرنے والا ہے، نہ تیرے تے خوف ہوئے گا، نہ ہی اپنے گناہاں دی وجہ تو اے پریشان ہوئے گا. کیونکہ جس وقت بندہ اللہ دے راستے دے اندر خرچ کرے گا، جس وقت بندہ زکاة دے گا، اللہ پاک فرمان دینے یضاعفہ لکم ویغفر لکم. یہ زکاة دین دی وجہ تو، یہ خیرات کرن دی وجہ تو، یہ صدقہ دین دی وجہ تو اللہ پاک یہ سارے گناہ معاف فرما دیں گے. اور پھر اللہ پاک فرمان دینے یمحق اللہ الربا ویربی الصدقات واللہ لا یحب کل مختال کفار. اللہ پاک فرمان دینے سود جڑا ہے اے رزق نو کٹا دیندا ہے، ویربی الصدقات، اور صدقات جڑے نے اللہ پاک انہاں نو بڑھاندے چلے جاندے نے. اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، صحیح بخاری دے اندر حدیث نمبر 1410 سے حضرت ابو ہریرہ فرمان دینے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من تصدق بعدل تمرۃ من کسب طیب. اللہ رب العالمین فرمان دینے ایسا بندہ جیڑا ایک خجور رزق حلال دے اندروں، کسب طیب دے اندروں میرے راستے دے اندر خرچ کر دائے، اللہ پاک فرمان دینے والا یقبل اللہ الا بالطیب،
اللہ پاک کوئی صدقہ قبول نہیں کر دے الا بالطیب مگر جیڑا پکیزہ مال دے اندروں صدقہ کیتا جائے اللہ پاک صرف ایسے صدقے نو قبول فرما دینے آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے جیڑا بندہ ایک کھجور اللہ دے راستے دے اندر خرچ کردا ہے جیڑا بندہ ایک کھجور اللہ دے راستے دے اندر زکات دے مال دے اندروں دیندا ہے ایک تے اللہ پاک اس دے مال نو پاک کر دیندے نے اور دوسرے نمبر تے آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے اگر کسی دے کول ایک گائے دا بچہ ہوئے ایک بچڑا ہوئے اس دی پرورش کردا ہے اس نو پالدا ہے تاکہ میں نو بیچ دواں ایڈا خیال کردا ہے ایدے چارے دا خیال کردا ہے ایدے رہن سہن دا خیال کردا ہے کہ قربانی دا وقت آئے گا اس ویڑے نو میں فروخت کر دیاں گا پیسے لگ جان گے کہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جیڑا بندہ ایک کھجور صدقہ کردا ہے اللہ پاک اس بچھڑے دی اس بیل دی پرورش کرن والے دی طرح اللہ پاک اس کھجور دی پرورش کر دے اور حدیث کے اندر لفظ یہ نے کہ آقا علیہ الصلوۃ والسلام فرما دے نے حتی تکون مثل الجبل ایتھوں تک کہ اے نیکی پہاڑ بن جاندی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک بندہ ساری عمر اس نے گناہ کیتا ہوئے گا اس دے نامہ مال دے اندر احد پہاڑ جتنی نیکی ہوئے گی اللہ پاک اس تو جنت دے اندر داخل فرما دیں گے یہ بندہ کہے گا اللہ مینوں ایک بات تے دس میں ساری زندگی تیری نافرمانی کی تھی لیکن میں جنت دے اندر کس طرح چلا گیا آقا علیہ الصلوۃ والسلام فرمان دے اللہ پاک فرمان گے اے میرے بندیا یاد کر فلاں وقت فلاں نیکی کی تھی وہ میرے کول پرورش پاندی رہی تیرے گناہاں تو کتے بڑھ گئی پہاڑ کی مثال بن گئی اس واسطے اللہ فرمان گے میں تینوں جنت دے اندر داخل فرما دیتا یہ زکات دا مہینہ ہے آقا علیہ الصلوۃ والسلام نے بار بار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ما نقضت صدقۃ من مال زکات دے نال مال کم نہیں ہوندا بلکہ اللہ پاک اس مال نو بڑھا دیندا ہے اور قیامت والے دن اللہ پاک اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے جڑا اللہ دے راستے دے اندر زکات دین والا ہوئے گا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ زکات دو زکات مال نو پاک کر دیے زکات دین دی وجہ تو مال کم نہیں ہوندا بلکہ زیادہ ہوندا اور مال کتنا ہونا چاہیے جس سے زکات فرض ہو جاندی ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ کم از کم 52 تولے چاندی جس دی آج دے دور دے اندر قیمت تقریباً 48,000 بن جاندی جے کول 48-50 ہزار روپیہ ہے نقدی او دے تے زکات نو فرض کر دیتا جاندا ہے اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا 7.5 تولے سونے تے زکات فرض ہو جاندی ہے اگر 48-50 ہزار روپیہ تہاڈے کو موجود ہے آمدنی دے اندر ہے اور ہر بندے دے کول اس دور دے اندر اتنا پیسہ موجود ہے زکات دینا ضروری اور لازم ہے حضرت ابو بکر صدیق نے فرمایا جڑا زکات نہیں دیندا او دی اللہ اور اس دے رسول دے نال جنگ ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ زکات مت سمجھو کہ اس دے نال مال کم ہوندا ہے اللہ پاک فرماندے نے اس مال نو بڑھا دینا ایک بڑی اہم بات ہوندی ہے کہ کوئی بندہ زکات دینا چاہندا ہے سوچدا ہے کہ میں زکات کس بندے نو دیاں اللہ پاک نے قرآن پاک دے اندر 8 قسماں ذکر فرمائیاں سورۃ التوبہ اس دے اندر اللہ رب العالمین نے اعلان فرمایا اللہ خالق کائنات اعلان فرما دے نے انما الصدقات للفقراء اللہ پاک فرما دے نے تاڑی زکات تاڑے صدقات پہلے نمبر تے للفقراء فقیراں واسطے والمساکین دوسرے نمبر تے مساکین واسطے والعاملین علیہا تیسرے نمبر تے جڑے زکات دے معاملات نو دیکھ دے نے زکات دے محکمے دے اندر کام کرن والے نے انہاں نو زکات دے اندر تنخواہ دتی جا سکدی ہے والمؤلفۃ القلوب
چوتھا نمبر کوئی بندہ نواں نواں مسلمان ہویا ہے یہ اہل خانہ یہ گھر والیاں نے چھڑ دیتا ہے والمؤلفۃ القلوب تلیف قلب واسطے یہ دل دے سکون واسطے تاکہ دنیاوی پریشانی اس نو نہ بنے وفر رقاب اگر کسی دی گردن نو آزاد کرنا ہے اگر کسی دے کولوں ناحق قتل ہو جاندا ہے یہ دیت دے اندر زکات دتی جا سکدی ہے والغارمین قرضدار دے قرض نو ادا کرنے واسطے زکات دا استعمال کیتا جا سکدا ہے وفی سبیل اللہ اللہ دے راستے دے اندر اللہ دے راستے دے اندر خرچ کیتا جا سکدا ہے پانی دا نلکا بھی اللہ دے راستے دے اندر لکھوایا جا سکدا ہے مساجد دے اندر اللہ دے راستے دے اندر خرچ کرنے واسطے مسجد دیاں ٹوٹیاں تے مسجد دیاں دیگر چیزاں دے اوپر استعمال کیتا جا سکدا ہے جس جگہ تے سجدہ کیتا جاندا ہے مساجد دے اندر سجدے دی جگہ تے زکات نہیں لگدی اس تو علاوہ راستے نو صاف کرنے واسطے دیگر جتنے اللہ دے راستے دے اندر وفی سبیل اللہ اس دے اندر جتنیاں بھی چیزاں دیاں نے اس جگہ تے خرچ کر سکدا ہے وابن السبیل کسے مسافر تے بھی زکات خرچ کیتی جا سکدی ہے کوئی مسافر ہے کسی دا پرس گم گیا کوئی مجبوری بن گئی راستے دے اندر سواری خراب ہو گئی تیل ختم ہو گیا اس مسافر نو بھی زکات دیتی جا سکتی ہے اللہ پاک فرما دے نے فریضۃ من اللہ اے اللہ دی طرف فرض کیتے اے 8 رکن نے جنہاں تے زکات نو خرچ کیتا جا سکدا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا زکات اس بندے نو دیو جڑا 5 وقت دا نمازی ہوئے جڑا اللہ دی توحید نو منن والا ہوئے غیر مسلم نو زکات نہیں دیتی جا سکتی لیکن اس دور دے اندر نمازی بندہ لبنا بڑا مشکل ہے لیکن کوشش کرو کہ اللہ پاک نے جڑا اعلان فرمایا اپنے قریبی ہمسائے جڑے نے ارد گرد دیکھو کوئی پریشان ہے انہوں دیو اپنے قریبی رشتہ داراں دی طرف دیکھو اگر انہاں دے اندر کوئی ضرورت مند ہے سب تو پہلے قریبیاں دے متعلق ہمسایاں دے متعلق سوال ہونا ہے جس طرح گزشتہ جمعہ دے اندر بھی اس بات میں ذکر کیتا کہ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہمسائے دا اتنا حق ہے کہ مینوں اس بات دا خوف ہویا کہ کتے اللہ پاک ہمسائے نو وراثت دے اندر شامل نہ کر دے سب تو پہلے اپنے ہمسائے دیکھو قریبی رشتہ دار دیکھو جس بندے دے کول 50,000 روپے دی آمدنی سالانہ باندھی ہے اس بندے نو اللہ دے راستے دے اندر زکات دینی چاہیے زکات تے فرض ہے اگر زکات نہیں دیندا تے او جرمدار ہے دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ پاک اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائے واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم